ویکھن سننے والیاں نوں بہت سارا سلام، آداب، جیوندے وسدے رہو۔ سامعین، اک بڑی خوبصورت کتاب میرے ہتھ وچ ہے، گلی مبارک تیری۔ جناب حمید نظامی صاحب دی ایہہ کتاب، جاوید قمر مولائی نے اس کتاب دا ترجمہ کیتا اور ترجمہ وی اس کتاب دا ہو چکیا۔ پنجابی شاعری دی کتاب ہے اور اس دا ترجمہ ہو چکیا۔ کتاب دا ناں ہے گلی مبارک تیری۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جیہڑیاں گلیاں نیں، جیہڑے بازار نیں، طیبہ دیاں گلیاں، طیبہ دے بازار نیں، اوہناں دی محبت وچ، عشق وچ لکھی ہوئی شاعری۔ عبدالحمید نظامی صاحب دی شاعری دا جیہڑا سلسلہ ہے، جیویں اللہ سوہنے دے 99 نام، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے 99 نام، اس توں بعد وچ ایہہ کتاب جیہڑی چھپی ہے، بڑی خوبصورت کتاب ہے۔ کڈا سوہنا عقیدت دا سلسلہ ہے اور ایہہ رب بھاگاں والیاں نوں نصیب کردا ہے۔ حمید نظامی صاحب دے کول اج اسی موجود ہاں۔ ساڈے وی دھن بھاگ نظامی صاحب، بہت خوشی ہوئی اس کتاب دے حوالے نال۔ تسی اس حوالے نال کوئی اپنے وچار سانجھے کرو۔ ایہہ میرے دادا استاد جی حافظ محمد حسین حافظ صاحب۔ فیصل آباد والے۔ فیصل آباد۔ حافظ محمد حسین حافظ جی۔ اوہناں دا کلام میں سنیا، تسی وی، کافی مقبول ہویا کلام، جی جی، کہ جاؤں گی بن کے جوگن سرکار کی گلی۔ حافظ صاحب دا تے بڑا ناں ہے جی، ماشاءاللہ جی، کیا بات۔ فیر میں اس کلام توں متاثر ہو کے جی فیر میں لکھنا شروع کرتا، فیر کتاب وی بن گئی۔ واہ واہ۔ ہاں جی، سرکار دے روضے پاک نوں جیہڑی گلی پاک جاندی ہے نا جی، جیہڑی گلی وی جاندی ہے، اوہدا شان ای کمال۔ واہ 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 واہ۔ کئی قطب، اقطاب، ابدال اوہناں گلیاں چ پھردے رہے۔ واہ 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 واہ، بے شک۔ اور بے شک۔ خود سرکار نبی پاک صلی اللہ علیہ وسلم اوہناں گلیاں چ پھردے رہے۔ بے شک، بے شک۔ اس حوالے نال ایہہ بہت بڑا شان ہے۔ واہ، بے شک، بے شک۔ گلی مبارک تیری۔ واہ۔ میں ایہدے چوں تہانوں اک ادھی چیز سناواں گا۔ ناظرین، ایہہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی جیہڑی گلیاں نیں، اوہ اوتھوں لیا لفظ گلی مبارک، اس نوں مکھ رکھ کے جناب حمید نظامی صاحب نے پوری کتاب ہی تخلیق کر دتی ہے۔ اور دس رہے سی نظامی صاحب اگے کہ جس طرح ایہناں دے قبلہ دادا مرشد حافظ محمد حسین حافظ نے "جاؤں گی بن کے جوگن سرکار کی گلی میں"، ہاں جی، جی۔ اوتھوں آئیڈیا لیا ہے جی جناب نظامی صاحب۔ میں شعر لکھیا جی کہ لے کے ہاڑے تیری گلی۔ واہ، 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 واہ۔ آ گئے ماڑے تیری گلی۔ واہ، واہ۔ لے کے ہاڑے تیری گلی، آ گئے ماڑے تیری گلی۔ واہ، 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 واہ۔ سوہنیا اکھیاں رہنا اے کجھ دیہاڑے تیری گلی۔ واہ، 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 واہ۔ سوہنیا اکھیاں رہنا اے کجھ دیہاڑے تیری گلی۔ دیہاڑے تیری گلی۔ واہ۔ مدنی رنگ دا عاصیاں نوں، آہا، رنگ پئی چاڑھے تیری گلی۔ واہ، واہ۔ تے اسی تے دھپ وچ سڑ جاندے۔ ہاں، اسی تے دھپ وچ سڑ جاندے۔ آہا۔ آ گئی آڑے تیری گلی۔ کیا بات، کیا بات۔ تے ویکھے دید بھرے سفنے، ہاں، مار گھراڑے تیری گلی۔ کیا بات۔ اپنے اندروں دوئی دے۔ اپنے اندروں دوئی دے۔ جی۔ پتلے ساڑے تیری گلی۔ کیا بات ہے، کیا بات۔ روندے ہوئے بخشش لئی۔ واہ، روندے ہوئے۔ روندے ہوئے بخشش لئی، عاصی تاڑے تیری گلی۔ کیا بات۔ تے آ گئے لے گناہواں دے بھار کدھاڑے تیری گلی۔ واہ، واہ۔ جھوٹیاں انکھاں والے کئی گئے لتاڑے تیری گلی۔ واہ۔ رچی کدورت جنہاں وچ جان پچھاڑے تیری گلی۔ واہ۔ مک جاندے نیں دکھیاں دے۔ واہ۔ مک جاندے نیں دکھیاں دے، سمجھ صاحب۔ واہ واہ، مک جاندے نیں۔ مک جاندے نیں دکھیاں دے چیک چکاڑے تیری گلی۔ آہا ہا ہا ہا، بے شک، بے شک۔ مک جاندے نیں دکھیاں دے چیک چکاڑے تیری گلی۔ لاجاں رکھ لو آ گئے ہاں، ماڑے تاڑے تیری گلی۔ واہ، واہ، واہ۔ جناب حمید نظامی صاحب توں اسی اوہناں دی شاعری سن رہے سی اور امید ہے کہ تہانوں پسند آئے گی۔ سنن دا، ویکھن دا بہت شکریہ۔